تیرا نام لیا اللہ ٹل جاندیاں تیرے نام وچ اللہ شفاوائی جدا ایمان ہی ہوتی آکھے تیرے نام وچ اللہ گوڑے چھٹن کے تے کوئی آکھے گا نا تیرے نام وچ اللہ شفاوائی شفاوانے رحمت جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا قرآن اللہ دا ذکر اللہ دے نا دا وظیفہ اللہ دے نا دا وظیفہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا رحمت دا مرکز بن جاندیاں اتھامانے تیرے نام وچ اللہ شفاوائی شفاوانے تیرا نام لے آئے اللہ ٹل جاندیاں بلاوانے اگلی گل سن لو ڈاکو چور ظالم خالص دین نہیں دس دے ڈاکو چور ظالم خالص دین نہیں دس دے خالص دودھ دین دیاں مجھاں تے گاوان تیرے نام وچ اللہ شفاوائی شفاوانے تیرے نام وچ اللہ شفاوائی شفاوانے تیرا نام لیا اللہ ٹل جاندیاں بلاوانے تے اگلی گل سن لو آئے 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 بدر منیر سانو جان تو عزیز ہے آجی صاحب بدر منیر آج دی پیڑ نہیں اتلے بند کرو یار تسی بدر منیر وہابیاں دا پیر شک پہ گیا جے شک پہ گیا جے سجیو کھبیو پوچھ لو کتے مغالتا تا نہیں لگ گیا پول کے تا نہیں کتے آگے آج وابیاں دی مسیطے یا مولوی کوئی اور کو شکین لگ پہ ہے سن لو لوگو بدر منیر سانو جان تو عزیز ہے نبی دیاں بیویاں جو ساڑیاں او مامان جڑا مامان دے کبھی حضرہ نبی دیاں بیویاں جو ساڑیاں او مامان بدر منیر سانو جان تو عزیز ہے نبی دیاں بیویاں جو ساڑیاں او مامان تیرا نام لیا اللہ ٹل جاندیاں بلاوان تیرے نام وچ اللہ شفاوائی شفاوان داسے ریاواں گل ہن سن والی نیکی جیڑی کیتی ہوئے تے انہوں یاد رکھنا چاہی دے نیکی دا واسطہ دے کے رب نو آکھنا چاہی دے اللہ تیری رحمت بڑی وسیع ہے تیرے رحمت دے خزانے بڑے وسیع و عریض نے انہاں وچ کمی نہیں ہوندی اے اللہ اگر میری نیکی تینوں قبول ہے اللہ جیڑی میں ماں دی خدمت کردہ رہا عرشہ والیا اگر تیرے دربار اندر قبول و منظور ہے تے اللہ اس پتھر نو گار اگو پران کر دے ایس کتاب دے اتارن والے دی قسم دے میں تے آج بھی حدیث ویچے گل پڑھ رہا سا جگان دے پیر فرماندے نے او 3 بندے رل کے زور لاندے رہے تے پتھر پرانا ہویا واری واری دعا کر دے رہے تے اللہ نے پتھر پرا کر دیتا سبحان اللہ سبحان ماپیاں دی خدمت کیتی دنیا تے بھی کم ہوندی ہے تے آخرت وچ بھی کم ہوندی تے نافرمانی کیتے ایتھے بھی ذلت اگے بھی
اللہ سانو ایتھے بھی بچائے تے اوتھے بھی بچائے رب راضی کیویں حدیث دے الفاظ نے آقا فرماندے نے جدا ماں پیو راضی او دے تے رب راضی اجے نہیں کو مینو نہیں دل نو تسلا ہوئی تو اڈی سبحان اللہ اے ماں باپ دی گل جے ماں راضی رب باپ راضی باپ راضی جگ راضی رب راضی ماں راضی رب راضی ماں راضی ماں دے قدماں تے جنت میں ایک دن ایک گل پڑھ رہا دو بندے آپس وچ او آندا میں شہر چھڑ چلیا آندا کادے واسطے آندا حالات بڑے ماڑے نے حالات بڑے خراب نے میرے کول مزدوری کرن جوگی کوئی رقم نہیں کوئی سہولت نہیں تے میں نا کوئی قرضہ وغیرہ مانگ کے تے باہر چل وہ آندا کادے واسطے اے دولت کٹھی کرانگا جمع کرانگا تے آوانگا قرآن میرے ہاتھ وچ اوتھے لکھیا وہ آندا ماں ہے ہی ہائے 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 اور دوجا آندا ماں ہے ہی آندا ہاں ماں ہے تے آندا ہے دولت تے تیری گھر بیٹھی ہے تو باہر دے ملکا چپیا لبنا اور دولت تیری گھر بیٹھی ہے او دے قدم پھڑ او دے پیر پھڑ او دے کولو دعا کروا ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا شیخ الاسلام مولانا عبد الرشید مجاہد آبادی رحمت اللہ حافظہ اللہ تعالی جمعہ پڑھا رہے تو آندے نے اور لوگوں ایک بندہ حلوائی دی دکان پائی انہوں کوڑ پیا تے آندے نے جدی دعا قبول نہیں ہوندی رات نو ادھی رات نو اٹھ کے ماں دی جتی لے کے اپنے سر تے رکھ کے دعا کرے تے دن چڑھن تو پہلا اللہ دی دعا قبول کر لیں گے تے ایک گل اور کی تھی کہ دنیا دا جیڑا سب تو مشکل کام ہودا نہیں ہوندا اپنے پیو نو آکھو دعا کرے تے اللہ تو اڈی زندگی دا سب تو مشکل کام آسان کر دے گے جمعہ پڑھا کے چلے گئے اگلے جمعے آئے او بندہ آیا لڑن لگ پیا مولوی جی اینی دیر کے انہیں جے دسیا اینا ویلا گزر گیا منو پہلا کیوں نہیں جد سے میں ماں دی جتی نو اپنے سر دا تاج بناندا دعا کردا تے اللہ میری دعا قبول کر لیندا اور جاؤ لاہور جے جیوندا جاگدا اندر رات میں ماں دی جتی سر تے رکھ کے دعا کی تھی اللہ نے دن چڑھن تو پہلا منو سیتا عطا کر دیتی سبحان اللہ لوگوں ماں دی گل امام بخاری آکھو رحمت اللہ علیہ پیدا ہوئے اکھاں دی بنائی ختم ہو گئی ماں دیئے اللہ پتر دیتا سی تے میرا دل چاہندا سی قرآن دا حافظ بناواں گی حدیث دا عالم بناواں گی اللہ میرے پتر دیاں اکھاں دی بنائی ٹر گئی ہے اللہ میرے دل دیاں مرادہ سا کیویں پوریاں ہون گیاں دعا کر دی ماں نے نماز پڑھ کے تے اسے مسلے تے بہ گئی اور ماما کولو مسلے تے ماں بیٹھی ہوئے تے دعا کروایا کرو ایس کتاب دے
اتارن والے دی قسم جے یزدانی اپنے کولو گل نہیں جے کردا اے تے گل حدیث دی ہے اے تے گل اس جگاں دے پیر دی ہے کہ کائنات دا نظام درم تے برم ہو سکدا ہے او دی زبان چو نکلیا جملہ غلط ہو سکدا نہیں ہو سکدا آقا دے نے 70 ولی ایک پاسے بہ جان ولی ولی جیڑے رب نو قبول و منظور نے ایک پاسے او بہ جان ایک پاسے دی کلی ماں بہ جائے مصلا بچھا کے تے اللہ 70 ولیاں دی دعا تو پہلا اے دی ماں دی دعا قبول کر لیں گے آج وعدہ کرو میرے نال جنہ دیاں ماما جی ہوندیاں نے او ماما کولو دعاواں کرواؤ گے ماما کولو دعاواں کرواؤ گے تے جنہ دیاں چلیاں گئیاں نے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے ایک آیا سونیا میرے کولو بڑا گناہ ہو گیا آقا تے میری جمن والی ماں لاڈ لڈاؤن والی آقا میری ماں سینے نہ لاؤن والی دنیا تو ٹر گئی ہے آقا ان تے دعا کرن والا بھی کوئی نہیں رہا او لوگوں ماں دی دعا مگر ہوئے ایس کتاب دے اتارن والے دی قسم رب پتھر بھی پہاڑ بھی راما چو ہٹا دیں دے آندہ سونے غلطی ہو گئی ہے بڑا گناہ ہو گیا آقا منو کوئی معافی دا حال دسو آقا فرماندے نے ماں ہے ہی اندر سونیا بڑا بد قسمتا ماں دنیا تو ٹر گئی ہے وہ دی کدی مننی نہیں سی آقا فرماندے نے ماں دی پہن خالہ ہے ہی اندر سونیا ہاں میری خالہ ہے وے فرمایا انہوں ہی ماں سمجھ کے او دی خدمت کر اللہ ماں دی خدمت دا ثواب دے دوے گا اللہ انہوں ہی اجر عطا کر دے گا تے ماما ماما ہی ہوندیاں نے او بولو ماما ماما ہی ہوندیاں نے بابا جی اسے واسطے آندے نے چھڑکی نائی یتیم کسے نو مر گئی جی دی مائی مولا باج یتیماں تائیں آس امید نہ کائی ماما والے گودی لیٹن ملیا خوشی خزانہ ماما باج یتیماں تائیں سارا ملک بیگانہ تے ماما دے ماما والے ماما دے ول جیڑی گل پرا نہیں مندہ باپ نہیں مندہ وڈا ویر نہیں مندہ ایک ہی کردہ ماں دے گل وچ آ کے باواں پا لیندہ نی جمن والی ہے میں تیرا پتر ہاں نی اماں میں تیرا پتر ہاں اماں میں تیرے کولے گل منوانی ہے اماں تو کہہ دیویں گی تے دوسرے بھی من جان گے تے ماں دیئے وے پترا کی آنا ہے اماں میری آ گل جڑی یہ پوری ہو جائے تے ماں دا دل نہ چاندہ بھی ہوئے پر پتر نو خالی نہیں موڑ دی آندھی ہے لے پترا میرے آنکھاں دے اتاریا لے میں تیری گل پوری کر دینی ماما والے ماما دے ول سو فریاد لے آمن رو کر مویا ماما والے آپی چپ کر جان
ماما والے ماما دیول سو فریاد لیاون رو کر مویاں ماما والے آپی چپ کر جاون النے کانے کو جے تائی ماں نا ماں تے پاہمیں پتر رکھاں تو نبی نے پاہمیں ہاتھ تو مزور ہے پاہمیں لت تو مزور ہے تے ماں دیئے تے میرے دل دا ٹکرائے وے انہوں کچھ نہ آکھو مینوں اے دے نالو کوئی ہور چنگا نظر نہیں جے ہوندہ اے ماں دا دل یہ نا ماں دا اننے کانے کو جے تائیں سینے لاوے مائی ماما باجے صورت کسے نال نہ سینے لائی تے فرماندے کی نے ماما والے نیر خوشی تھی وانگ بگیچے پل دے ماتائی آس خدا دی اور میں جمینی رکھ جنگل دے